السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ الحمدللہ ولیجہ والصلاة والسلام علی نبیہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اللہم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد صلی اللہ علیہ وسلم او کما قال صلی اللہ علیہ وسلم لی خمسۃ اسماء انا محمد صلی اللہ علیہ وسلم۔ ناتنالی حضور دے جوڑے اپنا
جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں، دل دی گیاری وچ توحید دا لا بوٹا، جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں۔ اور جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، جڑی جگہ تے پڑھیا قرآن جاوے، ڈاکو اس مکان نو لٹدا نہیں، پامیں کلی دا روے نا ککھیارو، ساتھوں در کریم دا چھوٹدا نہیں۔ اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا دے بعد درود و سلام امام الانبیاء، امام کائنات، امام المرسلین، امام اعظم، امام دین، حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے بزرگوں، بھائیوں، نوجوان ساتھیوں، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر التگائے کائنات دا رب ساڑا اج دا اس کانفرنس دے اندر شرکت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بڑھائے، اور جو میں بیان کرا اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ معزز سامعین کرام، میرے ذمے جو عنوان لگایا گئے وہ ہے مقام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ حضرات، آج کوئی آپ علیہ السلام دا مقام بیان کر دے، آپ دا اخلاق بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دے اوصاف بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی امامت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی خطابت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی شرافت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی صداقت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی عدالت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی سخاوت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی شجاعت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی عبادت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی ریاضت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی جلوت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی خلوت بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی تہجد بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی فجر بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی اشراق، ظہر، عصر، مغرب، عشاء بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دے ہتھاں دا حسن بیک کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دے چہرے دا حسن بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی زبان دی مٹھاس بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دا معراج بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دی نماز بیان کر کے کوئی آپ دا مقام بیان کر دے، آپ دا شان بیان کر دے۔ ہر کسے دا اپنا اپنا امداد دے، ہر کسے دا اپنا اپنا طریقہ ہے، لیکن میں آج اپنے نبی دا مقام بیان کرنا چاہنا، میں اپنے نبی دی شان بیان کرنا چاہنا، اپنے محبوب دے نام بیان کرنا۔ اللہ اکبر، اللہ کیڑا محبوب جنہ اسی رہبر منیا، جدے سر تے جناب رب نے نبوت دا تاج پہنایا، جدے سر تے رب نے کلا نبوت دا تاج نہیں رکھیا، کائنات دے رب نے ختم نبوت دا تاج دیا۔
اللہ اکبر اللہ او نبی جدے اللہ نے نام بھی بڑے سونے بنائے اللہ کی قسمیں جڑا سونا میرا نبی ہے رب نے میرے نبی نو القاب میرے نبی دے نام بھی اڈے پیارے بڑھائے نے اللہ اکبر اللہ توجہ کرنا بخاری شریف دی روایت ہے کچھ نام میرے آقا دے قرآن پاک دے اندر ذکر ہوئے نے کچھ نام میرے محبوب نے اپنی زبان تو خود بیان کیتے نے توجہ کرنا حدیث پاک بخاری شریف دی میرے محبوب نے فرمایا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم مجمع دی اندر آقا دا نام سن کے بہار دا سما بڑھ جانا چاہیے حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے نڈی خمسات اسماء یہ کائنات والیوں میرے 5 نام نے یہ دے تو مراد اے نہیں کہ میرے نبی تے صرف 5 نام نے یہ دے تو مراد دے وے جڑی میں حدیث بیان کر لگا ماں اس حدیث کے اندر میرے نبی دے 5 ناماں دا ذکر ہے اللہ اللہ سونیا کیڑے کیڑے نام توجہ کرنا میرے آقا فرماتے نے آنا محمد صلی اللہ علیہ وسلم میرا نام محمد صلی اللہ علیہ وسلم وہ دوستا مجمع دی اندر تشریف رکھنے آج میری گفتگو دی اندر بار بار میرے نبی دا نام آئے گا اللہ کی قسم درود پاک پڑھدا جائیں تے اپنی آخرت چنگی بناتا جائیں میرے آقا فرماتے نے میرا ایک نام محمد صلی اللہ علیہ وسلم یہ او نائیں جڑا بی بی آمینہ نے میرے آقا دا نام رکھیے اللہ کو اکبر اے او نام جنہوں میں بھی جاننا جنہوں تم بھی جاننے یہ او نام جنہوں اپنے بھی جان دینے بیگانے بھی جان دینے یہ او نام جس نام دا ذکر اللہ تعالیٰ نے قرآن پاک دے 4 مقامات دے ذکر کیتا اللہ کو اکبر پہلا مقام سماعت فرمانا اللہ فرمان دینے وما محمد الا رسول اللہ کو اکبر اللہ میرا محمد صلی اللہ علیہ وسلم میرا رسول ہے اللہ کو اکبر اللہ دوسرا مقام ہے اللہ فرماتے ہیں والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل علی محمد صلی اللہ علیہ وسلم تیسرا مقام اللہ فرماتے ہیں محمد الرسول صلی اللہ علیہ وسلم محمد اللہ دے رسول نے چوتھا مقام رب دا قرآن اعلان کر رہے اور میں اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ما كان محمد ابا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين اللہ کو اکبر اللہ یہ تے بھی اللہ نے میرے نبی دے نام دا ذکر کیتا ہے قرآن پاک دی اندر میرے نبی دے نام محمد دا 4 جگہ تے ذکر ہے اللہ کو اکبر اللہ محمد دا معنی کیے صلی اللہ علیہ وسلم وہ جدیاں جگ تو ود کے طریقاں کیتیاں جانے وہ جدیاں کائنات والے طریقاں کرنے محمد دا معنی کیے صلی اللہ علیہ وسلم
وسلم جدیاں اپنے بھی تعریفاں کرن تے بیگانے بھی تعریفاں کرنے محمد دا منع کیے صلی اللہ علیہ وسلم نے فَيَحْمَدُهُ يَوْمَ الْجَمْعِ كُلُّهُمْ قیامت دا دن ہوئے گا میرے نبی دیاں تعریفاں دن المیدان محشر گونج اٹھے گا اللہ اکبر اللہ وہ کیڑا نام میرے نبی دا اللہ اکبر اللہ نے تے محبت تے پیار دے ترانے گاندا پھر نام نے کنا کیتا سونا نام محمد دا صلی اللہ علیہ وسلم وہ کیتا سونا نام محمد دا اس ناتی ریسا کونے کرے وہ کون کہندا اہل حدیث نبی نال پیار نہیں کردا کون کہندا اہل حدیث نبی دا منکر ہے اللہ دی قسم میں کہنا میرے نبی دا مقام تے ایک پاسے میرے نبی دا شان تے ایک پاسے پوری کائنات مل کر کے میرے محمد دے نام دا مقابلہ بھی نہیں کر سکتے اللہ اکبر اللہ اسے واسطے تے اسی کہندے کرنے آ وہ کڈا سونا نام محمد دا وہ کڈا سونا نام محمد دا اس ناتی ریسا کونے کرے اللہ کو اکبر اللہ کھڑا نام ہے وہ کونٹا رخ سارا تو جان صدقے ہاتھ نرم تیرے شم تو ود کے کونٹا رخ سارا تو جان صدقے ہاتھ نرم تیرے شم تو ود کے او پلکان دی سیر جو کر آئے وہ پلکان دی سیر جو کر آئے ان قدمات دیا ریسا کونے کرے حضرت مولانا قاری احمد حسن صادق صاحب کڈا سونا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اگر مکمل توجہ کرے گا جملہ سن کے ایمان دادا ہو جائے گا اللہ کو اکبلا ایتانی غلیم دائی دا انہوں ملیا محبوب خدائی دا ایتانی غلیم دائی دا انہوں ملیا محبوب خدائی دا انہوں ملیا محبوب خدائی دا جس گود چوالی کوثر دا جس گود چوالی کوثر دا اس ماتیاں ریسا کونے کرے وہ کتا سونا نام محمد دا صلی اللہ علیہ وسلم اگلا جملہ سنے گا تیرا خور ایمان دادا ہو جائے گا وہ دنیا تے بڑیاں تھامانی وادی وادی کے جنا دیا شانانے وہ جڑی تھائیں یارو بیت اللہ دی وہ جڑی تھائیں یاروں بیت اللہ دی اس چھاتیاں ریسا کونے کرے اللہ کو اکبر میں صدقے تے قربان جاواں میرے آقا فرماتے نے آنا محمد صلی اللہ علیہ وسلم میرا نام ایک محمد اللہ کو اکبر دوسرا نام آقا فرماتے نے آنا احمد میرا ایک نام احمد یہ او نام جدا ذکر اللہ نے اپنے قرآن دے اندر کیتے اللہ فرماتے نے وَمُبَشِّرًا بِرَسُولٍ یاتی من بعد اسمہ احمد اللہ
اللہ اکبر اللہ تے پیغمبر حضرت عیسیٰ علیہ السلام اپنی بے ستہ مقصد بیان کر دے پہلے لالے دس دے پہلے وہ کائنات والیو میرے تو بعد ایک پیغمبران والے جدا نام احمد ہوئے گا احمد ہوئے گا صلی اللہ علیہ وسلم نے میرے آقا فرماتے نے وعد الماغی میرا ایک نام ماغی ہے ماغی دا معنی کیے توجہ میری طرف کرنا میرے آقا نے نالی معنی بھی دس دیتا ہے فرمایا الذی یمحو اللہ بی الکفر ماغی دا مانا کفر نو مٹا دین والا اور اس نام دی تائید اس نام دے مانے دی تائید رب دا قرآن بیان کر رہے اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آیاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ اکبر اللہ فرماتے ہیں میں مومنہ تیسان کیتا اپنا پیغمبر مبوس کر کے جن نے آ کر کے لوگاں دا تذکیہ کیتا لوگاں نو کتاب حکمت سکھائی اللہ اکبر اے دے تو پہلا لوگ گمراہی دے دلدل دے اندر پنس چکے سنے میرے نبی آئے میرے نبی نے آ کر کے شرک دیاں گمراہیاں ختم کی دیاں میرے نبی تشریف لے کر کے آئے میرے آقا نے زنا آ کر کے ختم کیتا میرے آقا تشریف لے کر کے آئے میرے محبوب نے آ کر کے شراب جیسی گمراہی ختم کی تھی میرے محبوب تشریف لے کر کے آئے میرے آقا دیان تو پہلا بچیاں نو زندہ تربور کیتا جاندہ سی میرے نبی نے آ کر کے اس گمراہی دا خاتمہ کیتا میرے آقا دی آمد تو قبل این کر کے لڑائیاں ہو جاندیاں کئی سالہ تک لڑائیاں ہوندیاں جاندیاں لیکن انہاں نو ختم کرنے والا کوئی نہیں سی لڑائی والی گمراہی دا خاتمہ میرے محمد نے آ کر کے کیتا صلی اللہ علیہ وسلم وَعَنَ الْمَاغِي الَّذِي يَمْحُو اللَّهُ بِهِ الْكُفْرَ میرے آقا دیان دل الکفر مٹ گیا بہاریں بہارا آ گیا تے عالم کی بڑیاں وہ موقع غم نے خوشیاں غدارہ مل گئیاں میرے آقا نے آ کر کے کفر مٹایا بہاراں آئیاں وہ موقع غم میں خوشیاں غدارہ مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیاں آؤ آج ذکر غبیب کریے بلندیاں تے اپنا نصیب کریے آؤ آج ذکر غبیب کریے بلندیاں تے اپنا نصیب کریے وہ جنت نو جنت نو جنت نو جنت نو جان لئیے راواں مل گئیاں جنت نو جان لئیے راہ مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں فرمایا وَأَنَ الْمَاغِي الَّذِي يَمْحُو اللَّهُ بِهِ الْكُفْرَ میرے آقا فرماتے نے میں ماغی بن کے آیا کفر نو مٹان واسطے آیا آگے میرے آقا فرماتے نے میرا ایک نام وَأَنَ الْحَاشِرِ میرا ایک نام حاشر اللہ اللہ حاشر دا معنی کیے الذی یحشر الناس علی قدمیہ
اللہ اکبر اللہ قیامت والے دن لوگاں نو میرے نقش قدم تے اٹھایا جائے گا اللہ اکبر اللہ ایک معنی دے وے دوسرا معنی کر لگا علماء کرام تشریف فرما دوسرا معنی کیے حضرت آدم تو لے کے قیامت تک جننے لوگ آنگے میرا محبوب انہا سارے آدھی قیادت کردہ ہوئے گا سارے لوگ میرے نبی دے پیچھے پیچھے چلتے اللہ اکبر اللہ الذی یحشر الناس اللہ قدمیہ اللہ اکبر اللہ قیامت دا دن ہوئے گا این کر کے لوگ چلتے چلتے بابا جی آدم کو لے جانگے مختصر بات بیان کرنا چاہنا تفصیل دی اندر نہیں جانا چاہتا اللہ اکبر اللہ انج لوگ کر کے جا کر کے کہنگے بابا جی تجھی ساری قوم دے بابو سارے انسانہ دے بابو انج کرونا ساڑیاں سفارشاں کر دیو حضرت آدم معذرت کر لینگے حضرت نوح کو لوگ آنگے یہ تو جلد حضرت عیسیٰ علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام تھلانگے حضرت ابراہیم کو لو حضرت موسیٰ کو لے حضرت موسیٰ تو حضرت عیسیٰ کو لے این کر کے لوگ چلتے چلتے حضرت عیسیٰ کو لا جانگے سارے نبی جواب دے دینگے تے حضرت عیسیٰ کہنگے میں بھی سفارش نہیں کر سکتا اللہ اکبر اللہ تے پیغمبر دسو پر کدھر جائے اللہ تے پیغمبر حضرت عیسیٰ کہنگے اذهبوا الى محمد صلی اللہ علیہ وسلم آخری پیغمبر محمد کو لے چلے جاؤ صلی اللہ علیہ وسلم آج لوگ چلتے چلتے میرے نبی دے کو لے جانگے سونے رب نے تو خانو رسول بنایا تو خانو مسومان الخطا بنایا سونے رب دے سامنے ساڑیاں سفارشاں کر دیو میرے آقا فرماتے نے میں انج کر کے چل پماگا لوگ میرے پیچھے پیچھے آ جانگے اللہ دی عرش دے قریب جا کر کے میں سجدے کے اندر سر رکھ دمانگا اللہ اکبر اللہ میرا رب میں نو جملے سکھائے گا جنہ جملیاں دل میں پڑے رب دیاں تعریفوں بیان کرانگا اللہ اکبر اللہ انج سجدے کے اندر پہ کر کے میں پڑے رب دیاں تعریفاں کرانگا آسمان تو آواز آئے گی ارفع رأسک یا محمد صلی اللہ علیہ وسلم وہ محبوب سونیا ترا اپنا مکھڑا تے چکنا اپنا چہرہ تے تاں کرنا اپنا سر تے اٹھانا اللہ اکبر اللہ سالت ہوتا سونیا جو سوال کریں گا عطا کر دیتا جائے گا اشفاعت شفاعت سونیا سفارش کریں گا قبول کر لی جائے گی اللہ اکبر اللہ میرا نبی سفارش کرے گا اللہ اکبر اللہ میں جڑی بات بیان کرنا چاہنا میرا نبی قیادت کردہ ہوئے گا لوگ پیچھے چلتے ہونگے میرے آقا فرماتے ہیں ذکر کے میں چلتا چلتا جنت دے دروازے تے پہنچاں گا اللہ اکبر اللہ ذکر کے جنت دا دروازہ کھٹکایا جائے گا جنت دا دروازہ کھٹکن تو بعد جنت دا دربان پوچھے گا من تکل بابے کون دروازے تے دستک دین والا آقا فرماتے ہیں میں کہاں گا انا محمد صلی اللہ علیہ وسلم میں محمد اللہ اکبر اللہ میرے آقا فرماتے ہیں میں محمد تو اپنی امت نہ لے کر کے آیا میں محمد تے آمینہ دا جایا وہ جلدی جنتی دروازہ کھولو تے میں امت نال لے آیا اللہ اکبر اللہ وہ ایسا اس جنت بچ جانے اس قافلے دی اندر شریک ہو کر کے جانے جنت دی اندر جس قافلے دی قیادت میرے محمد نے کرنی ہے صلی اللہ علیہ وسلم نے آقا فرماتے ہیں میرا ایک نام حاشر ہے قیامت والے دن لوگ میری قیادت دی اندر جنت دی اندر جان گے اللہ اکبر اللہ کہ میرے آقا فرماتے ہیں میرا ایک نام وان اللہ کے بے اللہ اکبر اللہ ایک میرے نبی کا نام عاقب ہے عاقب کا معنی کیے الذی لیس بعدہ نبی
اللہ اکبر لا او کیڑا نام ہے وہ دا مانا کیے جس نام تے اج مرکت بن عثمان بن عفان والیاں نے کان پرس رکھی وہ کیڑا نام ہے جس نام دے مانے تے اڈ کوئی جناب ستیانوں چل کے آیا کوئی فیصلہ بادوں چل کے آیا کوئی جڑاں والے تو چل کے آیا کوئی تاندلے تو چل کے آیا وہ کیڑا نام ہے جس نام دی خاطر اج مجمع لگیا ریاضہ فرماتے ہیں میرا نام عاقب عاقب دا مانا اے بے کہ اللہ دی لیس بعدہ نبیون میرے تو بعد کوئی نبی آ سکتا نہیں آ سکتا میرا نبی آخری پیغمبر بن کے آیا میرے نبی دی ذات بھی آخری تے میرے نبی دی بات بھی آخری اللہ کو اللہ تے رب دا قرآن ایسے نا دی تصدیق بیان کر دے مانے دی تصدیق بیان کر دے فرمایا ما کان محمد ابا من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبی اللہ اکبر اللہ میرا نبی ختم نبوت دا تاج پہن کر کے آیا میں کہنا تسی بھی حصہ پایا تے میرا بھی ختم نبوت کانفرنس دے اندر حصہ پہ جائے اللہ اکبر اللہ تاج ختم نبوت والا انہوں ساجدہ وہ جدا جدا ایمان ہے ختم نبوت دا تاج صرف میرے محمد دے سر تے سجدے محبت نل ہاتھ چوکے کہہ دے سبحان اللہ وہ تاج ختم نبوت والا انہوں ساجدہ اے مرتبات شان انہوں خوب پابدہ وہ تاج ختم نبوت والا انہوں ساجدہ وہ تاج ختم نبوت والا اللہ کی قسم دا پیارا جملہ ہے میرا دل کردہ رات گزر جائے تو میں کوئی کہندہ روا تاج ختم نبوت والا انہوں ساجدہ اے مرتبات شان انہوں خوب پابدہ ویسی شان ویچے ویسے شان ویچے ہوتا بھائی وال کوئی نام آمینہ دے لال جیا لال کوئی نام رب دے غبیب دی مثال کوئی نام آمینہ دے لال جیا لال کوئی نام قال اللہ تعالی یا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللہ اکبر اللہ اے میرے نبی دے پیارے سونے نام جڑے میں حدیث دی اندروں بیان کیتے اے 5 نام سن اور قرآن پاک دی ایک آیت میں پڑھیے اے دی اندر بھی اللہ نے میرے محبوب دے 5 ناماں دا ذکر کیتے توجہ کرنا انشاءاللہ اختصار دینا 10 تو 15 منٹ دے اندر اپنی گفتگو نو ختم کرنے لگا توجہ کرنا میرے نبی دے 5 ناماں دا ذکر بخاری دی اندر اور 5 ناماں دا ذکر سورہ احزاب 5 پارے دی ایک آیت دی اندر توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم تھک دے نہیں گئے حالے تک دے 5-6 خطیب پہنے مجاہد ملت تکبیر مسلک اہل حدیث آپ کھڑا کر کے جواب دے نعرہ تکبیر مسلک اہل حدیث ختم نبوت زندہ باد قاری احمد حسن ساجد صاحب
ماشاءاللہ علی تک مجاہد ملت حضرت مولانا عبدالرشید حجادی صاحب حافظہ اللہ تعالی اونا دا مجاہدانہ بیان ہونے اس تو بعد لمحی فرست علماء کرام دی انشاءاللہ تمام علماء کرام آنگے توجہ کرنا یا ایوہ النبی انا ارسلناک شاہدم ومبشرا ونذیرا وداعیا الاللہ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ اکبر اللہ فرمایا اے سونیا محبوبہ اے پیاریا نبیا اساں تانوں شاہد بنایا گواہ بنایا اللہ اکبر اللہ قیامت والے دن میرے نبی دیاں گواہیاں پیش کیتیاں جان گیاں یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا سونیا اساں تانوں خوش خبریاں دین والا بنا کے بھیجیا اللہ اکبر اللہ اس طرح دی ایک اور ایت اللہ نے ایک اور مقام تے فرمایا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا اللہ اکبر اللہ فرماتے ہیں سونیا اساں تانوں شاہد بنایا اساں تانوں مبشر بنایا خوش خبریاں دین والا مبشر بنایا اللہ اکبر اللہ کس طرح میرے نبی نے خوش خبریاں دتیاں کتے میرا نبی ابو بکر نو جنت دیاں خوش خبریاں دیندا پے کتے میرے محبوب حضرت عمر نو جنت دیاں خوش خبریاں دیندے پے نے کتے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے عثمان و حیدر نو جنت دیاں خوش خبریاں دیندے پے نے کتے میرے محبوب طلحہ زبیر نو جنت دیاں خوش خبریاں دیندے پے نے کتے میرے نبی سعد و سعید نو جنت دیاں خوش خبریاں دیندے پے نے رضوان اللہ علیہم اجمعین میرے نبی نے 1.5 لاکھ صحابہ دی جماعت نو جنت دیاں خوش خبریاں دتیاں اللہ اکبر اللہ میرے نبی نے اپنے امت دے نیک لوگاں نو جنت دیاں خوش خبریاں دتیاں فرمایا شاہداں مبشرا و نذیرا سونے اساں تانوں نذیر بنا کر کے بھیجیا نذیر دا معنی ڈران والا کتے میرا آقا جنت جہنم دے عذاباں تو ڈرا رہے نے کتے میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے پل صراط دی اوکھی گھاٹی تو ڈرا رہے نے کتے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جہنم دیاں ہولناکیاں بیان کر کے جہنم تو ڈرا رہے نے کتے قبر دیاں تنخائیاں بیان کر کے میرے محبوب ڈرا رہے نے اللہ اکبر اللہ تفصیل دی اندر جاواں بڑا وقت درکار ہے اگے اللہ فرماتے نے وداعیا الی اللہ اللہ میرے نبی دا ایک نام داعی اللہ اللہ کی طرف بلان والا اللہ اللہ علماء کرام تشریف فرما میں طالب علم چند جملے کہنا چاہنا وا اللہ اللہ میرا نبی داعی اللہ بن کے آئے اللہ اللہ کتے میرے محبوب اینڈ کر کے اوہے صفا تے کھڑیاں ہو کر کے لب بلا رہے نے ریاکہ فرماتے نے قولوا لا الہ الا اللہ اللہ اکبر اللہ میرا نبی رب وال بلان والا بن کے آیا آج میں کہنا چاہنا اپنے اکابرین دی موجودگی دی اندر کہنا چاہنا اپنے قائدین دی موجودگی دی اندر کہنا چاہنا اپنے شیوخ دی موجودگی دی اندر کہنا چاہنا اتنے بڑے اجتماع دی اندر کہنا چاہنا وہ جڑا رب دی ذات دے نال شرک کردا ہے رب کعبہ کی قسم میرے نبی دی صفات دا انکاری منکر بن جاندے میرے نبی دی صفات دا منکر تے انکاری بن جاندے اللہ اکبر اللہ میرا نبی داعی اللہ بن کے آیا اللہ اکبر اللہ کتے میرے آقا مکے دیاں گلیاں دے اندر کھڑیاں ہو کر کے کہندے نے لا الہ الا اللہ کتے میرے محبوب طائف دی وادی دے اندر اپنا جسم چھلنی کرا کر کے کہندے نے لا الہ الا اللہ
اللہ اکبر اللہ میرا نبی رب وال بلان والا بن کے آیا انہاں کو میرے نبی نے رب وال بلایا کسے نے پتھر مارے پھر بھی رب وال بلایا کسے نے بیٹیاں نو طلاقاں دتیاں پھر بھی رب وال بلایا کسے نے میرے نبی تے خبیب نو سولی سے لٹکایا پھر بھی رب وال بلایا کسے نے میرے نبی تے بلال نو چلدیاں انگاریاں تے لٹایا پھر بھی رب وال بلایا کتے میرے نبی دی زنیرہ دیاں اکھاں کٹ دیتیاں گئیاں پھر بھی رب وال بلایا اللہ اکبر اللہ کتے خضر تے سمیہ نو دکھ دیتے پھر بھی رب وال بلایا کتے آلے یاسر نو دکھ دیتے پھر بھی رب وال بلایا کتے میرے نبی دے 70 کاریاں دے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے پھر بھی رب وال بلایا کتے جناب پتھر برسائے گئے میرے نبی دیاں ظلفاں دے اندر کوڑا چھٹیا گیا پھر بھی میرے آقا کہندے نے اوے پتھر مارن والی یارا جے تُنے بدیاں میں اوے ایسا تینوں سینے لاواں تے تو سدھا جنت جاوے فرمایا وداعین الاللہ اللہ کی قسم میرا وقت میں نو اجازت نہیں دیندا میرا دل کردہ میں داعین اللہ تے بولا راتوں مک جانے دن مک جانے میں فقیر دی زندگی مک جائے پر داعین اللہ والی صفت دا حق ادا نہ ہوئے اللہ کو اکبر اللہ آخری گلتے میرا سلام ہے اللہ فرماندے نے واسراجم منیرا سوڑیا اساں تینو چمکدا ہویا آفتاب بنایا یہ بھی میرے نبی دا نام ہے اللہ اکبر اللہ میرے نبی نو اللہ نے چہرہ بڑا سونا عطا کیتا میرے نبی نو اللہ نے حسن بے مثال عطا کیتا اللہ اکبر اللہ ایک واقعہ بیان کر کے بات ختم کرنا چاہنا سیرت دیاں مختلف کتابوں کے اندر بات موجود ہے اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ حافظہ قاریہ عالمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایک دن میرے محبوب کر دی اندر تشریف فرمانے اللہ اکبر اللہ میں چرخہ قط دی پیاں میرے آقا علیہ السلام نے اینڈ کر کے جناب ہاتھ دی اندر اپنی جتی پکڑی ہوئی ہے میں چرخہ قط دی پیاں میرے محبوب اپنی جتی گنڈ دے پہنے اللہ کو اکبر اللہ واہ محبوبہ میں تریاں عدامہ تو قربان جاما اللہ کو اکبر اللہ حضرت عائشہ کے دیاں نے اینج چرخہ کت دیاں اچانک میریاں نظرہ چرخے بلوں کٹیاں تے محبوب تے رخ انور وال چلیاں گئیاں اللہ کو اکبر اللہ میرے آقا کی پیشانی تینج کر کے پسینے تے قطرے بڑے ہوئے نے میں اکثر کیا کرنا میرے آقا کی پیشانی تے پسینے تے قطرے ایڈے کو پیارے لگ دے سنے جنہیں آسمانہ تے ستارے سجدے نے اللہ کو اکبر اللہ میرے آقا علیہ السلام دی زوجہ محترمہ بیان کر دیا نے اج میں محبوب دا مکھڑا ویکھیا نا اللہ کو اکبر اللہ اج میں آقا علیہ السلام دا رخ انور ویکھیا چرخہ قط نہ پل گئی تے محبوب دا مکھڑی تکی جا رہیاں اللہ کو اکبر اللہ اج میرے محبوب نے بھی نظرہ چکیاں نا آقا فرماتے نے عائشہ کی غیرانگی نل ویکھی جا رہی ہیں عائشہ کی ٹکٹکی لگا کر کے ویکھی جا رہی ہیں اللہ کو اکبر اللہ میرے آقا علیہ السلام نے سجدہ عائشہ رداں کر دیا نے میں انج لگ دے اما جی عائشہ کے دیا کھن گیا سرکار نو ویکھن دا رہندا شوق بتیرا جدا جدا دل کردہ کہہ دے سبحان اللہ یا اللہ سوڑیا آج جنہیں آج ختم نبوت کانفرنس دے اندر تشریف لے کے آئے انہا سارے انو خواب دے اندر محبوب دی زیارت نصیب فرما سرکار نو ویکھن دا رہندا شوق بتیرا سرکار نو ویکھن دا رہندا شوق بتیرا آقا دی جدائی دا اکھیاں نو غنیرا آقا دی جدائی دا ایک باری جو مل جاوے
دیا خوشیاں دا بڑھ جاوے وے مکھ سونے دا انج دسدا مکھ آقا دا انج دسدا جی میں چڑھیا سویرا وے مکھ آقا دا انج دسدا جی میں چڑھیا سویرا سرکار نوے کھڑندا ریاکاتی زوجہ محترمہ بیان کر دیا نے سونے محبوبہ اڈ تو گاٹا حسن وے کر کے میں نو عربی تک شاریات آگئی ہے اللہ کو مقبل اللہ عائشہ میں نو میتے دا سو کیڑے شیر نے اللہ کو مقبل اللہ اما عائشہ نے عربی دے چند شیر میرے نبی دے حسن و جمال تے بولے میرے نبی دی تعریف کی تھی اللہ کو مقبل اللہ ریاکا نے جتی رکھ دیتی خضرات توجہ کرنا آخری باتاں میرے آقا نے جتی رکھ دیتی اماں جی کہندیاں نے میرے والے چلنا شروع کر دیتا انج کر کے میری پہچان کر کے سر تو آ کر کے پکڑیا میری پہچانی تے بوسا دیتا آقا فرماندے نے ایسا جڑیاں تو گلاں کیتیاں نے انہاں گلاں محمد دے کلیجے دے اندر ٹھنڈا پا دتیاں نے اللہ کو اکبر اللہ میں صدقے تے قربان جاواں اللہ دی قسم میرے نبی دی نات پڑی جائے میرے نبی دا کلیجہ ٹھر دے میرے نبی دے کلیجے دے اندر ٹھنڈ پیندی ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا غور کر دیا جانا کیڑا نبی اللہ کو اکبر اللہ حکم آیا پورا کرا طاقتی شان والیا کہہ دیو سبحان اللہ پھر کہہ دیو ملکتی کرمان طاہر صاحب دی آمد دی خوشی تے کہہ دیو طاقتی شان والیا فلکاں تے جان والیا فلکاں تے جان والیا طاقتی شان والیا فلکاں تے جان والیا شان تیری بلے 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 شان تیری بلے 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 شان تیری بلے بلے رب بھی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان والیا چادراں بچھان والیا پھلکاں تے جان والیا مل کے پڑھ لے طاقتی شان والیا طاقتی شان والیا پڑھو طاقتی شان والیا پھلکاں تے جان والیا پھلکاں تے جان والیا تد کرے نعام تیرے وہ تد کرے نعام تیرے تد کرے نعام تیرے ہوندے صبح شام تیرے تد کرے نعام تیرے ہوندے صبح شام تیرے بادشاہ غلام تیرے بادشاہ غلام تیرے بکریاں چران والیا بکریاں چران والیا پھلکاں تے جان والیا طاقتی شان والیا پھلکاں تے جان والیا رب دا قرآن کی کہہ رہے فرمایا یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الاللہ بإذنہ وسراجا منیرا اللہ سونا اس پیارے نبی دے پیارے پیارے سونے سونے نامہ نل پیار کرن دی توفیق عطا فرمائے آپ دے نام نل بھی محبت نصیب فرمائے آپ دے پیغام نل بھی محبت نصیب فرمائے جو کچھ سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین.